उन्होंने बाद शहर आले पैर बहुत ही अच्छे जाकिर सदे मेहमान जाकिर भाई सवार नई मवाद जाफरी आप सरार में वो किताब करे चंद उन्होंने बाद सैयद उल जाकिरी शहन शाह फजैल अहमद साहब बाबा सैयद अली जैन शाह साहब आप मुल्तान उन्होंने बाद चाचा गुलाम हुसैन मोहाना साहब आप सुजबा सलवात पढ़ो आवाज़े बुलंद नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हुसैनियत यजीदियत अहल बैत दुश्मन ते लानत सलवात आवाज़े बुलंद पढ़ो أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم من كنت مولاه فهذا علي مولى الصلوات دعا ہے خالق کائنات تو اس مقدس مقام تے تو رایا اپنی بارگاہ قبول و منظور فرمائے بانیان دے فرش ازا بچھایا ذاکرین دی نوکری میں حکیم دے چند جملے خالق کائنات عبادت شمار فرمائے ساری سب تو اہم دعا خالق کائنات وارث کائنات دا جلد ظہور فرمائے میرے مولا دی آمد و سلامتی واسطے صلوات سارے مل کے پڑھو ہاں دم ہو بھی امان ہومن خوشیاں دے ایلان لکھے نامے تھی وی پاک خاندان حقیاء علی یا مولا صاحب الزمان بادے دشمن دے لانے صبح دے شام یا مولا جلدیا گھنے انتقام امام زمانہ دیا مت سلوان اللہم صلی اللہ محمد و آل محمد توجہ ہے جملہ میرے پاس ہے میں پہلا جملہ آپ کے چیک کرے سانجو کیڑا بندہ کتنی توجہ ہے ذکر پاک بیٹا سن دے سوا لاکھ نبیاں دا سردار سوا لاکھ صحابہ کو نال گھن کے مقام خم غدیر تیا کھڑے سوا لاکھ نبیاں دا سردار سوا لاکھ صحابہ کو نال لا کے مقام خم غدیر تیا کھڑے نبیاں دا سلطان پیا فرمے دے میرے صحابہ میری ناکہ میری سواری میری ڈاچی میری اٹھنی بلھو سارے دیکھ کے دنیا رسول اللہ تپدا صحرا اے دوپہر دا ٹائم اے اتھا کرنا کیا ہے نبیاں دا سلطان پیا فرمے دے میں کو میرے اللہ دا آرڈر اے میں اتھا منبر ہی بناونا اے تے منبر دا وارث میں محمد ہی تھائیں ممبر ہی بناونا ہے ٹائم ہے کوئی نہ میں محمد ہی تھائیں ممبر ہی بناونا ہے تو ممبر دا وارث ہی بناونا ہے سارے دیکھ کے دل یا رسول اللہ ایتھا نہ پتھر نہ پھٹے نہ لکڑی ممبر بنسی کیری شہدا نبی انا سلطان پیا فرمے دے دسیندا میں ہاں کریں دے تسا ونجو ممبر بنوے سی او دیکھ کے دل یا رسول اللہ ضروری تے نہیں مدینہ جو جلدے پے ہیں مدینے وان کے ممبر ہی بنا گنا ہے ممبر دا وارث ہی بنا گنا ہے نبی انا سلطان پیا فرمے دے نہیں میری زندگی دے چاندنی باقی ہیں بات پتہ نہیں ہو جیاں موقع ملے یا نہ اج سارے اکٹھے سلطان پیا فرمے دے نہیں آرڈر میرے اوتے بناونا میں ہے دکھاونا میں ہے اور ایک کہہ دنیا رسول اللہ وقت ممبر بن سکی میں نبی اندر سلطان پیا فرمے دے فلانے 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 اٹھ دا پلان لہو تھوڑی سونی چوک دی قسم ہے پلان لہ گئے سارے ایک کہہ دنیا رسول اللہ ہڑ کرنا کیا ہے نبی اندر سلطان پیا فرمے دے اتنے پلان تلے رکھو اتنے انہاں دے اوتے رکھو اتنے وات انہاں دے اتنے اوتے رکھو تھوڑی سونی چوک دی قسم ہے جلے ممبر بن گیا سارے قدمہ دے بیٹھے نادر یا رسول اللہ سان دا سوچ ہی نہ سکتے جو ہی سہرا ہے جتنا جلدی ممبر بن سکتا ہے نبی اندر سلطان پیا فرمے دے جڑن بیٹھے بچے بغیر تو سب ممبر نہیں بنا سکتے بارے سے ممبر کی ہے بڑے اور شریف وہ ہی علی دیا دیا رول گئی ہیں ہی علی دے پوتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی نہیں
شریف اور حاجر نے کرو غریباں دی غربت تے ایو نبیاں دا سلطان حسین کو کہوں روندا ایک دیوار مسجد نبی وچ نبیاں دا سلطان خطبہ بیٹھا دین اے خطبے دے دوران دائی فضا دروازے تے آ کھڑی اے دیکھ کے نبیاں دا سلطان تو خطبہ بیٹھا دین اے گھر دی غش کر گئی ائی زہرا بہو پئی روندی ائی اور شریف محمد نبیاں دا سردار جلدی نال گھر آئے دی دے سامنے کھڑ کے محمد بھی آ دے میرا بچڑا اجن مائیں جیندا تے کو کہہ رو اے میرا بچڑا مائیں جیندا میرے جیندے کیوں روندی اے بی بی دیکھ کے بابا دیکھو بارش پئی لہندی اے میرا حسین گھر کوئی نہیں میرا حسین بہو چھوٹا اے اللہ جانے میرا حسین کیتھوں سی اور شریف محمد جلدی نال گھر تو باہر آئے کیا دیکھے ایک کھجی دا درخت اے دوائی بھرا بہ کے بارش میں ڈڈے دینا اور شریف محمد حسین کو ہاں نہ لائے حسن کو انگیر نہ لائے آ کے حسن کو ماں دے حوالے کیتے سے حسین کو چاہ کے علیحدہ حجرے چ محمد آ بیٹھے حسین دا چولا لہائے چولا لہا کے محمد بوسے بیٹا گندا اے میری سائن زہرا کھڑی اے جلے میری سائن بابے کو رونا دی ٹھہنا بی بی آ دی بابا ہنے تا میں کو پیار کہندا ہوئے بابا اج آپ کیوں پیار ہوندے او میرے محمد آ دے میرا حسین گھر تو بہر آئی بارے تے تیز قطرے آن میرے حسین دے جسم تے آئن میں پوتر دا جسم پیا چوندا آئندا جسم نہ رمے با